تقریر شروع ہے تسی ترجمہ سماعت فرماؤ۔ اللہ فرماؤں ہے یا ایھا الذین آمنو، اور یہ بالکل خاص لوگاں دی گل ہے، یہ عام بندیاں دی گل نہیں، خاصاں دی گل ہے، ٹھیک ہے؟ تے یہ جیڑی گل سنن آ جان وہ بھی خاص ہی ہوندے نے، خاصاں دی گل عام آگے نہیں مناسب کرنی، مٹھی کھیر پکا محمد چاہ کتیاں اگے دھرنی، ایویں مینے مار دیو جی فلانا نہیں آوندا فلانا نہیں آوندا، انج کیویں ہو سکدا ہے؟ گل خاص ہوے تے اللہ رکھ عامہ وچ چھڑے، خاص جتے اللہ مطلقاً کدی آندا ہے یا ایھا الناس یا ایھا الانسان، اور یہ بھی خاص ہے اس گل دا یا ایھا الذین آمنو، جتے ذکر ہوئے نا اے علماء جان دن یا ایھا جتے آ جانے ویسے ہی اپنے ماں بعد والے نو ویسے ہی خاص کر چھڑ دن، جتے آمنو دا ذکر آ جائے اتنے یا کسے بھلائی دا حکم ہوندا ہے یا کسے ایسے کم تو منع کیتا جا رہا ہوندا ہے کہ جیڑا اگر وہ بندہ کرے تو رسول اللہ دا گستاخ ہوندا ہے۔ اللہ اتنے اپنے حبیب دے غلاماں نال، حبیب دے منن والیاں نال، میرا ایڈا قد نہیں کہ میں ہن ایڈے علماء وچ بیٹھ کے تشریحاں کراں، آمنو دا سادہ تے عام فہم اے ہر بندے ہر پیر نو، ہر مولوی نو، ہر نعت خان نو نہیں، ساڈی ہر عوام نو اے حدیث پاک یاد ہے، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ، اتن تک بندہ مومن نہیں ہوندا جتن تک سارے جہان نالوں بالا پیار حضور نال نہ کرے، اتن تک بندہ مومن نہیں ہوندا۔ تے جیڑا سیاسی تے پیران لے کے منا بیٹھا ہے وہ عاشق کتھوں بن گیا ہے؟ اتنے وچ پیران دا تے ذکر ہی کوئی نہیں، سیاسی لیڈران دا تے ذکر ہی کوئی نہیں، اتنے ذکر ہے ابے دا، اماں دا، بھائی دا، بیٹے دا، بعد سارا جہان ہے۔ رب ہو کے اپنے حبیب دے بارے دسیا ہے، آمنو والے اس لسٹ وچ بندے نے پوچھو میرے یار کولوں، تے سونے نبی نے فرمایا آمنو دی لسٹ وچ بندہ وہ شامل ہوندا ہے جن دے سامنے ایک سائڈ تے ابا کھڑوتا ہوئے، دوجی سائڈ تے حضور دا دین ہوئے، ابا ہوئے غدار، جیڑا ابے ال ٹر جائے غدار ہوندا ہے، جیڑا حضور ال آ جائے وفادار ہوندا ہے۔ یہ میرا موضوع نہیں، وگرنہ میں اس موضوع تے گفتگو کردا، یہ تے رب وحدہ لا شریک دے حبیب دے زبان اتھر چو جملے نکلے نے، فرمایا اماں پیچھے، ابا پیچھے، بھائی بعد، سارا جہان بعد۔ اچھا لوگاں نے سنائیاں بھی صحیح، حضرت عمر پاک والا قصہ کہ حضور نے پوچھا 10 عمر میرے نال کنا پیار کرنا ہے، تے آپ نے فرمایا سارے جہان نالوں بالا پیار کرنا لیکن اپنی جان نالوں بالا نہیں، تے میرے نبی نے فرمایا تو اجے کامل مومن نہیں، تے جیڑا تھانے جا کے لکھ کے دے آیا ہے وہ کتھوں جان نالوں بالا پیار کروے؟ ایویں پولا جے آکھ لو سبحان اللہ۔ ڈریا مریا تاں ہی پناواں لیندا ودا ہے، تے جیڑا جان دی وجہ تو ڈر جائے میرا خیال ہے وہ کتھوں جان نالوں بالا پیار کروے؟ جیڑا جان نالوں بالا پیار کردا ہے وہ تے سپ دے منہ تے اڈی رکھ کے بیٹھا ہے باہر نہ میری کوئی نہیں گل سمجھ آئی؟ جان نال جیڑا بیار سن تے ہن پتہ لگ جانا میں اس گلی چو سپ لگا ہوندا ہے تے مڈوں باقی لگ جان تے مولوی اور کوئی نہیں لگنا۔ گل جی ساڈی دب کے سبحان اللہ۔ ڈر ہوندا ہے نا، خوف ہوندا ہے، مسئلہ پیدا ہو جاتا ہے، فطرتی گل ہے کہ سپ نو ویکھ کے سپ دا نام ہی منہ چوں نہیں نکلدا، لیکن کمال ہوندے میں جرت تو ہوندی، غیرت تو ہوندی، شجاعت تو جاواں، اڈی سپ دے منہ وچ دیکھ کے بیٹھا ہے۔ بس میرا خیال ہے شعر ایتھے صحیح ہوندا سی، درا ستمگر ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے۔ جی اگر اجازت ہوئے میں سلطان باہو دی زبانی سمجھا لواں۔ تائیں سخی سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ قوم نو سمجھا گئے ہوئے عاشق ہو نہیں ہوتا جیڑا اپنا بچا کے مکانات حجریاں وچ بیٹھ کے اندروں کنڈیاں لوا کے باہر کیمرے بھی لواوے کدائی میں کسے نو نظر نہ آ جاواں۔ عاشق میرے نبی سرور دایو ہوتا ہے جیڑا تیر بھی جھلے نیزے بھی جھلے مڑ سپ دے منہ تے اڈی رکھ کے قوم نو آکھے وہ عاشق ہو نہیں ہوتا جیڑا اوکھے ویلے لک جاوے۔ عاشق ہوتا ہے جیڑا کدی ریت تے بول دے کدی نیزے تے بول دے
سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ شکر ہے ساڑھے وٹے وڈ کر گئے آپ فرما دینے عاشق سوئی حقیقی جیڑا قتل مشوق دے بنے عشق نہ چھوڑے مکھ نہ موڑے پاویں سو تلوارا کھنے جت ول وکھے راز بائی دے لگ دائے اسے بنے سچا عشق حسین علی دا سر دے رازنا بنے میں کیویں مان جاواں باہو سلطانہ تے عاشق ہو دے جنوں معشوق آکھے مر جا جنوں معشوق آکھے مر جا جنوں معشوق آکھے مر جا پوچھے نہ کیڑی وجہ تو مر جاواں میرے نبی دے صحابہ قوم نو دسیا ہے حضور نال پیار کیویں کرنا ہے یار نال محبت کیویں کرنی ہے حد ہو گئی ہے کمینے جھوٹ بول دینے نعرہ یار نہ مارنا یار مجھے تو لوڑ پہ جائے کٹ کر جانی میں دینا وچوں گائی کوئی نہ حد ہو گئی ہے بندہ یا کے بھی صحیح میں یار تے جانور ہاں جدو جان لین دی لوڑ پہ جائے کدائی لوگ جاوے نانا اتنے منافقہ دا طریقہ کارے مسجد نبی جو نا خطاب بھی کرنا جدو لوڑ پہ جانی آدھر آئی جو ہاتھ ہونا نانا ساڑھے گھر بھی کر لے ساڑھے بچے بھی کر لے بچے کیویں پڑھن گیا آدمی منافقہ دا ایک طریقہ کارے ساڑھے دربار کر لے ساڑھے درس کر لیا اسی جیلے چڑھور گئے بچے کیویں پڑھن گیا میں کیا ظالمان تینوں تیرا دربار ٹکر دے رہا ہونا ہے تینوں تیرا سرکار ٹکر دے رہا ہونا ہے ساڑھا بابا تے 1400 سال بعد لیا بڑھ کر کے دس گیا وے وہ خیرات موئے تے نہ جایا جیا اسا اس بدنی دا کلمہ بڑھیا ہے جن دی شان وے کون دے چاہے دے نیکو مو چاہیے کون دے چاہے دے میں مسئلہ سمجھائی جاواں لوگاں دے ہاتھ وڈ دینے لوگاں دے ہاتھ وڈ دینے میرے سونے نبی دا منہ مبارک حال جاویا ہجرت دائی رات جدو سونا نبی دا لا جواب یار غار چنے صدیق اکبر نو پیاس محسوس ہوئی ہے باہر نکڑے غار تو باہر سارا ویکھیا ہے پانی کوئی نہیں میرے نبی نے پوچھا صدیق سوڑیا پریشان کیوں ہوئے عرض کی تھی سوڑیا پیاس لگی ہوئی ہے پانی پیڑا ہے میرے نبی نے فرمایا جا غار تے باہر ہوئے دے سنجی سیڑ دے ہو جا پانی لاب جاوے گا میں اندے تسن تو باری جاوا موتے یقین تو باری جاوا اندے پیڑ تو صدقے جاوا موتے پیڑ تو صدقے جاوا اگے سارا کچھ ویکھ کے آیا ہے پانی کوئی نہیں ہن نبی آندا ہے صدیق پوچھدا ہی نہیں جیڑا بن ویکھیا یقین کر جاوے اونوں تے صدیق آکھیدا ہے لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک یا رسول حضور سرکار نے فرمایا جا بار پانیا میرے نبی دا یار کہہ سکتا
لگتا سی نہ جی باہر تے پانی کوئی نہیں میں سارا ڈھونڈ کے آیا نبی سرور دا یار اے جاندا گل جڑی یار کر دے وے تیرے منہ سے جو نکلی وہ بات ہو کر رہی حضرت صدیق اکبر باہر آئے پانی پیتا ہونے تے چشمہ پیا وگدا ہونے تے نہر جاری ہے ہونے تے خوہ پیا دسدا پانی پیتا تے حضور نے پوچھا پانی لگتا ہے کہ کوئی نہ عرض کیتی ہاں ہاں پانی پی آیا عرض کیتی سوڑیا پانی پیتا ہے لیکن اجدہ پانی نہیں پیتا نبی دی بارگاہ جرت کیتی سوڑیا پانی کمالتا سی حضور سرکار نے فرمایا دنیا دا پانی نہیں سی میں آکھیا ساڈا یار سانو چاہ کے لے آیا ہے آدھے دی عزت نہ کیتی بندے آکھڑ کے نبی دا کام کریے نبی انعام نہیں دیتا جنت جو حد کوثر جو پانی آیا ہے وہ جتنی پیاس بجھیڑ واسطے نبی جنت جو پانی مگا نہیں دائے انہوں حضور دی حال دا بال کھان دا کوئی شوق نہ اتے دنیا چگڑی بن گیا حضور دی بارگاہ پیش کر گیا کون فتوہ دے گیا ہے وہ اسی مال دے بھوکے نہیں دے اسی آمینہ دلال دے بھوکے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 حد ہو گئی ہے میرا سونا یار نبی دا ہوئے ذہنہ دی توجہ میرے آلوے میں مسئلہ سمجھائی جاواں موڑا پڑے موضوع تے کو گل سنا کے تقریر ختم کرنا میدان کربلا دا ایک سیڈ تے حسین دی موت ایک سیڈ تے یزید دی موت ساری تقریر یاد ہوئے نہ ہوئے خدا دا نا دیا میرا جملہ یاد رکھیا دیا ایک سیڈ تے یزیدی ایک سیڈ تے حسین میرے نبی دے نواسے خطبہ دیتا جیڑا حق آلے آ جاوے پار ہو جاوے گا حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ گھوڑی نو آپ نے ہڈی ماری حسین نے سینے لایا میں کہ حضرت جی مسئلہ دسیا دیا حر یزید اللہ کی میں دی حالت آئی جڑے پلیت سی سینا من دیا میں کہ جدو حسین لے آیا ہے ہن تیرا کی خیال ہے جڑے پکا جنتی ہے سوڑے سینے نال لا کے پاک کر چھڑیا ہے میں کیا مسئلہ مڑ دسنا جڑے اور پکا جنتی ہے میں کیا نہ نماز پڑھیے حسینی ہو کے نہ روزہ رکھے آئے حسینی ہو کے نہ قرآن پڑھے آئے حسینی ہو گیا اوتے پڑھتا رہے تے اسی نہیں جان دے پاک کمیں ہویا ہے جڑے مولوی دن نہیں پتا حسین سینے لایا ہے میں کیا ظالم دیا بچیا چاند لمحیاں دے اندر حسین سینے اور نو لاوے پاک فرما چھڑ جائے تے حسین تے نانے تو اجے 1500 سالہ دا صدیق پاک نہیں ہو رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اے تے ساڈیاں ذہنی گلاں مصطفیٰ کا ہم سفر تواڈیاں کمزوریاں ہن حضرت حضور صدیق اکبر حضور دے یاراں دا شان دسن واسطے سن کانفرنس کرونی پوندیاں جدو نسے قطعی رب چاہتا ہی ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ انج مرو بنو جویں نبی دے یار ہے اجے اللہ نو کچھ شک ہے انہاں دے ایمان تے میں حضرت صاحب نو انہاں تقریر انج کرنی ہے تساں جویں بہارم کوکب صاحب کیتی ہے جی تساں نعت انج پڑھنی ہے جویں فلانے نعت خان پڑھی ہے ان دا مطلب ہے مینوں نہ تے اعتماد ہے مسئلہ جی انج دا بیان کری جویں مفتی عمر حیات صاحب یعنی میں نے اعتماد ہے رب رب ہو کے آندا ہے میں تاں قبول کرساں انج دے بنو جویں نبی دے یار آئے اچھا رب نو نہیں دسے آبا بچو کیڑا کمیں دا ہے کیڑا کمیں دا ہے کیڑا کمیں دا ہے تسی ہٹ جاؤ چاہ دی پیالی حلال کرن واسطے راتی سان پوچھ دیں مولوی جی ہاں جی وہ جی ایک بندہ صدیق اکبر دے خلاف گل کر رہے سی تو کمینے سون کے اورا آگے مسئلہ پوچھنا سی مسئلہ دسنا
چوکی ہوندی تے دنیا میں کم ہو جاتے اوے نبی دی آم دے بارے بھی غیرت رکھ دے نے حضور دے اصحاب دے بارے بھی غیرت رکھ دے. اچھا ان الذین یوزون اللہ حافظ قرآن کوئی آیت پڑھ سی کوئی لعنہ اللہ. اچھا یہ تواڈے علاقے دے نے اس تو پڑھائی ہے جیڑا بندہ نبی نو دیوے ایزا ان دے تے دنیا چ بھی لعنت ہے آخرت چ بھی لعنت ہے. بخاری شریف دی حدیث پاک کے حضرت ابو دردہ فرماؤندے نے صدیق اکبر اس طرح اپنا کپڑا پھاڑ کے آ رہے تے حضور نے ویکھیا صدیق اکبر نو تے حضور ہے. ہر غلام کا چہرہ حضور جانتے ہیں. اچھا حضور نے فرمایا تیرے دوست نو کسے ستایا ہے؟ صدیق اکبر حضور دی بار علماء بعد بیان کر سن میں صرف اشارہ کیتی جانا تے حضور کو آئے صدیق اکبر تے آپ نے پوچھا خیر ہے. حضرت صدیق اکبر عرض کیتی حضور میری تے جناب عمر پاک دی کچھ گل بات ہوئی ہے تے زیادتی میری آئی لیکن بعد میں انہاں کو معافی منگی ہے تے میں معاف نہیں کر دے. اینی گل کر کے حضرت عمر پاک دے نال انہاں دی کو نوک جو کوئی بتقاضا بشریت تے حضرت عمر پاک نو بھی پھر بعد وچ ندامت ہوئی با نبی دے یار نو میں معاف نہیں کیتا. وہ بھی حضور دی بارگاہ چ آ گئے تے میرے نبی نے 3 واری فرمایا اللہ آپ نو معاف فرماوے اللہ آپ نو معاف فرماوے اللہ آپ نو معاف فرماوے. حضور دا چہرہ لال ہو گیا تے صدیق اکبر اس طرح ہاتھ بن کے عرض کیتی حضور اسی راضی ہاں میری غلطی آئی اسی راضی ہاں. با حضور دا جلال ویکھ کے صدیق اکبر گل کر رہے نے تے میرے نبی نے انہیں خطاب فرمایا جدوں میں کوئی نہیں سی مان رہا سب کچھ میرے تو تسی ہٹ گیا ہو ان لمحیاں دے اندر مال جان سب کچھ وارن والا تے میری تصدیق کرن والا سونا صدیق ہے تسی میری وجہ تو میرے یار نو چھڈ کیوں نو دیندے. ان دا مطلب ہے جیڑا صدیق اکبر دے خلاف بھوکے حضور نو ہوندی تکلیف تے جیڑا حضور نو دیوے تکلیف ہوندے تے ہوندی ہے دنیا چ وی تے آخرت وچ بھی لعنت. جیڑا اصحاب دے خلاف بولے حضور نو تکلیف ہوندی ہے کہ نہیں؟ جیڑا آل دے خلاف بولے حضور نو تکلیف ہوندی ہے کہ نہیں؟ جیڑا حضور دے غلاماں دے خلاف بولے تکلیف حضور نو ہوندی ہے کہ نہیں؟ تے جیڑا حضور نو تکلیف دیوے ساڈا فتویٰ نہیں جے لعنہم اللہ فی الدنیا والآخرہ اون دے تے دنیا چ بھی لعنت تے آخرت وچ بھی لعنت. حضرت صاحب او تے گرنٹڈ لعنتی ہے ہی ہے تے جیڑا اون دے نال بیٹھ کے چاہ پیا پیندا ہے اونوں معزز کون آندا ہے؟ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. جو ہے جیڑا ان دے نال بیٹھ کے چول پہ کھاندا ہے اونوں معزز کون آکھے اونوں خاندانی کون آکھے اونوں شریف کون آکھے اونوں ستھرا کون آکھے. چنگیاں دے نال بان والا چنگا ہوندا ہے مندیاں دے نال بان والا مندا ہوندا ہے. اس تو وڈا بھی کوئی دیوس ہے جن دے سامنے حضور تے حضور دے گھرانے دے خلاف بکواس ہوئے او ہی ہاں کر کے تے اورا آ جاوے. غیرت والا بندہ او نہیں ہوندا جڑا چاہ دی پیالی تے ویکھ کے تے اورا آ جائے. غیرت والا بندہ او ہوندا ہے جنوں صرف پتہ لگ جائے با مصطفیٰ دے قانون دے خلاف بھوکے 27 سینے چ مار کے تے لات رکھ کے راول پنڈی دسدا ہے انج نہیں انج ہے. خدا دا نا جے کچھ غیرت کرو. اے پنڈا چ فوتگیاں ہون نا حضور کیڈا وڈا پنڈ ہے بابا جی تانوں بعد دینے ٹائم انہیں نہ میں سدیا ذوق نال سبحان اللہ. اچھا فاتح تے نہیں جاندے تسی پتہ نہیں 70 سدے ہو کی اسا فاتحہ خانی بھورا سدنے ساڈے ایریے دی زبان نال اوے اودے فاتحہ تے نہیں گیا او ساڈے دادے دی اون دے نال نہیں بندی ساڈا انہاں دا بھورا شادی کوئی نہیں. میں کہیا سجنا تیری غیرت تو واری جاواں دادے دے دشمن نال فاتحہ خانی نہیں تے صدیق اکبر دے دشمن نال بیٹھ کے چاواں دب کے آخلو سبحان اللہ. میرے نبی سرور صلی اللہ علیہ وسلم دا ہر یار کمال ہے ہر یار کمال ہے. میرے نبی نے فرمایا پانی پی آیا عرض کیتی ہاں سونے نبی نے جنت جو چشمے منگوائے صرف منہ نہ رکھیا ہے جا پانی پیا تا تاجدار بریلی فرماندے نے کون دے تا دے
ہور نہ لگ جاؤ. میں ہن ترجمہ سمجھا دینا, پیغام ہو گیا. خاصا بندے نال اللہ کرام کر رہا ہے. استجیبو جی کریا جے کدن یا اللہ للہ وللرسول, اللہ اور اس دا رسول اذا دعاکم تانوں بلاوے. تے حضور دے صحابی حضرت سعید بن معلہ رضی اللہ تعالیٰ عنہ, آپ نماز پڑھ دیا تے حضور نے بلایا, سعید میری گل سن جاؤ, آپ نہ بولے, 3 واری بلایا. دوبارہ نماز پڑھن تو بعد میرے نبی دی بارگاہ چ حاضر ہوئے تے عرض کیتی حضور میں نماز چا. میرے نبی نے فرمایا میرا غلام ہو کے تین اجے تک اے نہیں پتہ لگا نبی سدے تے من نمازاں چھڑ دے دیاں. اساں تے سیاسی لیڈر نہ چھڈے. ہولی ہولی بولو سبحان اللہ. اے ڈوڈو لے کے اندر اونج حضرت اے بڑی لاجپال تحریک ہے. جیڑا لکھ کے دے بھی آوے نا یہ ان بھی نہیں چھڑ دی. تسی نہیں سمجھے میری گل. اے سٹامپ بھی دے آوے نا میں نہیں, تحریک نہیں چھڑ دی. سید احمد شاہ صاحب بخاری باولپور والے, وہ اگلے دن ساڈے کول تو سنا رہا ہے بس ساڈا ایک ساتھی نا پیچھے جہا شہید ہویا ہے فلیکس لیندے ہیں. وہ پھر آ جڑا ہویا نا اینڈ تے کریک ڈاؤن جتھے مذاکرات ہوئے ان دے گھر گئے بندہ پھداؤ, انہاں آکھیا شہید ہو گیا. انہاں آکھیا جی وہ بندہ پھداؤ تسی, انہاں آکھیا وہ شہید ہو گیا. پولیس والے آکھیا سن قبر وکھاؤ. وہ قبر تے گئے نے تے پھر سن سمجھ لگی ایڈی لاجپال تاریخ قبر جا کے مہرا لیندی تو ساڈا ہے. پھڑینا تے ہے ہی ہے, گھوڑیاں ہو کے بھی تے سونیاں ہو کے بھی. کمال ہے. ایڈی لاجپال تحریک ہے, ایڈی لاجپال تحریک ہے. جنہ ڈکیٹی دے چور کدی نہیں نہ پھڑے, اے تحریک انہاں دی ڈیوٹی لیندی ہے, ساڈے بندے لازمی پھڑے بھائی. شہر وچ ڈکیٹی ہو جاندی ہے, 15 تے کال چل جاندی ہے, 7-8 لاکھ دا سامان بازار مین بازار وچ چوری ہو گیا. نال ہی اگلی گلی وچ پولیس والے بہ کے چاہ پیندے پے ہوندے نے, ہچ کی ہویا, اچھا نال دے تے تن شک ہے, کیندے تے شک ہے, اون پھڑ کے لے آؤ. لیکن یہ تاریخ آندی ہے بے ایمانی نہیں کرنی, پھڑی اونی جن دی ٹوپی ایس رنگ دی ہوئی. اللہ اکبر. اچھا ایمانداری نال دسو جے تحریک ایڈی لاجپال ہے تو سونا نبی کنا لاجپال ہونا. نماز ایک سائڈ تے, ایک سائڈ تے حضور دی ختم نبوت نہیں, ناموس رسالت نہیں. حضرت مولا علی نے نماز کیوں چھڑی سی؟ کو ختم نبوت دا روڑا سی, ناموس رسالت دا کدیں اتھے مسئلہ سی, یا قرآن تے حملہ ہو گیا سی, یا معاذ اللہ کدیں دین تے گڑبڑ ہو رہی سی. نا صرف میرا سوہنا آرام پہ فرمائندو. مولا علی تو وڈا کوئی پیر, آپ تو وڈا کو صوفی, آپ تو وڈا کو عالم, آپ تو وڈا کو نمازی. اور یہ بھی مولا علی جان دیا ہے, اس حدیث تو بھی وڈے عالم کوئی نہ ہے, با نبیاں دا دل نہیں سوندا. یہ بھی پتا مولا علی نے بس ہونا جان دے. نماز بھی دیگر دی, یعنی مولا علی منے منے پڑھ دیا ہے. دب کیا کھلو سبحان اللہ. اور لمحہ مسئلہ کوئی نہیں سی, میں اپنے انداز نال سمجھا مگا. سنیا 1000 واری کونے گود مولا علی دی, چہرہ سونے نبی دائے, نظر علی دیا. اے ویکھن والا بھی کمال ہے, او دسن والا بھی کمال ہے. ویکھن والا نبیاں دا, ویکھن والا ولیاں دا سلطان, دسن والا نبیاں دا امام. چہرہ مصطفیٰ دا ہے, او تو سورج اپنی مقدار وچ ٹردا بددا ہے. مولا علی حضور دا چہرہ ویکھ رہے ہیں, آنکھوں تے خواجہ غلام فرید کون مٹھڑ دا تاجدار. نبی دی نظر تے علی دی نظر, تے خواجہ کون مٹھڑ والا فرماوندا ہے, اکھ وچ پا کے تکیا سو دل کر گیا میرا, دو ٹکڑے افسوس کے میریاں نظرانوں او دوار بچانا نہیں آیا. توجہ ایک منٹ, نعرہ بڑھا اللہ.
حق فرید یا فرید. توجہ تو ایک منٹ جی حضور میں لیسا صحیح موڑ لیسا ایک منٹ ہے. اللہ آپ کو مزید اللہ تسا ہن پیسے دین واسطے نہیں اٹھنا, تسی اٹھتے رہے دب کیا کہ سبحان اللہ اللہ اکبر کبیر. گود مسئلہ جیڑا میں اگلا سمجھا سا اگے نہ سنیا اسی. گود حضور دی مولا علی دی, چہرہ حضور دا, نظر مولا علی دی. عام بندہ نہیں جیڑا نماز چھٹی کھڑوتا ہے, عام مولوی نہیں جیڑا نماز واری کھڑوتا ہے, عام پیر نہیں جیڑا نماز واری کھڑوتا ہے. سنیا دے اندر سنیا دا تے عقیدہ ہے سیدہ دا سردار علی ولیاں دی دستار علی سیدہ دا ہو گیا مرحب ٹکڑے ٹکڑے ہو گیا مرحب ٹکڑے ٹکڑے کی داسی جاتے وار علی سیدہ دا مرحب کولو جا کے پوچھ لو, مرحب کولو جا کے پوچھ لو کنج بڑیا قرار علی سیدنا. اچھا اثر دی نماز وار دیتی نہ ایتھے کو ختم نبوت دا. ہن میرا مسئلہ سمجھے ماشاءاللہ, نہ ختم نبوت دا مسئلہ, نہ ناموس رسالت دا مسئلہ, نہ قرآن, نہ دین اسلام دا کو مسئلہ سی. آپ عرض کر دے حضور آپ اجازت دیو میں نماز پڑھ لواں, شرعی فتوہ اتھے کوئی نہیں سی, عاشقاں دے مزاج دے خلاف سی. توجہ ہے میری گل؟ آپ نے نماز چھڑ دیتی, حضور اٹھے. ہن ذہنہ دی توجہ میرے حال. مولا علی سونے آپ پریشان ہو جی کیوں؟ نماز رہ گئی ہے. مولا علی سونے کیوں نماز چھڑی ہے جنے حضور ستے پہ آئے. توجہ سے نہ دی میرے حال خدا دا واسطہ ہے سنیاؤ. حضور آرام پہ کر دے آئے تے مولا علی دا فتوہ ہے وہ ساتھی نہیں تے داتے دی مان جاؤ. ختم نبوت بڑا اونچا مسئلہ علی فتوہ دے گے. ایک سائڈ دے حضور دی نیندر پاک ہوئے, ایک سائڈ دے نماز چھڑ دیو نیندر جانے نیندر آنا جانے. پھر فوراً جیڑا حضور نال کرے وفا میرا نبی صلہ تو پھر دیندہ ہے. میرے نبی نے فرمایا پیچھے آئے نماز ساڑھے واسطے چھڑے تو ڈوب جائے. اجے حضور کول ٹیلی کوئی نہیں, 70,000 فرشتے انہوں دکڑ لے نالے آئے تے بڑے وقت نال دھک کے لے گئے. ساری دیہڑی جڑے لگے آئے ایڈا ٹھو پیچھا نہ آن دین دے. 70,000 فرشتہ ٹیل لائی کھڑا ہے تے تیرے نظریے دے مطابق جے زمین بھی گھوم دیئے اسی تے سورج تائیں آئے ظالمہ, تیرا نظریہ ہے بس زمین گھوم دیئے تے موڑ من با حضور دا صرف اشارہ ہو جائے زمین بھی پیچھا گھومی گے. کیا بات ہے, کیا بات ہے, کیا بات ہے. کمال توجہ ایک منٹ جی. ایک حضور آپ دی اجازت ہوئے تو میں اے وضاحت کیتی جاواں. اینو آدھے جے اصل پیر دا فیض, اینو آدھے جے میں تے اینو ہی پیر آکھاں گا. علماء دی بارگاہ چ میں ہر تقریر چ گل کر رہا ہاں. آ جڑے لوگ آندے نے بندے پیراں دے خلاف نے, بعد وچ مسئلہ سمجھ آ جاوے کسے نو دس دے وہ مینوں دس دین گیا. ایمانداری نال دسو میں اونوں پیر آکھاں جن دی پگڑی بھی وڈی, گڈی بھی وڈی, گدی بھی وڈی, قد بھی وڈا, رنگ بھی چٹا, آستانہ بھی وڈا, مرید بھی ڈھیر رہا, اوکھے ویڑے اندر بڑھ گیا ہے. یا اونوں پیر
आखां जिंदे कोल जुत्ती कोई नहीं दाढ़ी मूंह ते कोई नहीं लेकिन लाहौर दियां सड़कां ते नाले गोलियां खांदा वतदा है नाले यार दे नाले मारदा वतदा है ईमानदारी नाल दसो ओनू मौलवी आखां जेड़ा 3000 तो थल्ले टाइम नहीं दिंदा या ओनू मौलवी आखां जिन्हों पिंड वाले मसीती वेख्या भी कदी ना उत्ते सीना आगा करके नाले गोली खांदा ते नाले आंदा सोहणिया है कोर क्या बात क्या बात कमाल अगे तो सुनी दियां ही उलमा कोलों आ दाढ़ी मुन्ने छोर फैसला कर गए ने क्या बात बा हलवा खाण वाला होर हुंदा है शैल खाण वाला होर हुंदा है हुजूर मेरी गुफ्तगू दी आखिरी गल जदों हिजरत होई है हुजूर गार च गए ने क्या बात ओए ए मौलवियां तुहानू हर साल हर जुमे तो सुर ला ला के वाकया सुनाया अच्छा मैं ना हजरत बरले नहीं करदा वीडियो बनी दी पई है गार दे मूंह अगे आंडे कौन दिते है आंडे कौन दिते है कबूतरी दब के आखो कौन दिते है दब के आखो कौन दिते है दुनिया दा शरीफ तरीन ते बुज़दल तरीन जानवर है इंदे ते हमला करे ते अगों दिफा भी नहीं करता इनू बिल्ली पवे ते अखी नूट लैंदा है आ चिड़ियां भी अगों चूंगा चांगा मारदियां ये बिल्कुल बाड़ा शरीफ अखी नूट लैंदा है समझदा है मैं कोई नहीं वेंदा पिया ते मैनूं भी कोई नहीं अगली शै वेंदी पई एडा बुज़दल तरीन जानवर ते काफर जहर च बुझियां तलवारां मैं उस मालिक दी मर्जी तो जावां हुजूर दी इन नमूस और इज्जत ते पारा किंदे कोलों पिया दी वैंदा है अगली समझो आंडे दिते कबूतरी काफर नेजे तलवारां हर छा लेके ते बुज़दल तरीन जानवर रब फरमाया इत्थे बैठ जा ते पारा दे यार दी इज्जत दे काफर आए लेकिन होश नहीं दर छड़िया क्यों अगे बुज़दल आई जिंदी गंढ पिछे होवे ना हाथ हुजूर दा ओ डरदा नहीं ते मैं हुण भी आना जेड़ा नस जाए हाथ कोई नहीं जेड़ा डट जाए हाथ होंदे पीछे है ओए इस कबूतरी जिन्नी मत समझो बस साडी वजह तो दीन खड़ोता है एक महफिल करा के ना तो पूरा साल मौलवी ने वक्त पाई रख देन 10 देगा नहीं सी दित्तियां 10 देगा दित्तियां सी मौलवी साहब 2 उमरे दे टिकट भी असी दिते सी केडा महंगा नाथ खान सी यानी वो समझते नहीं सलाम ते असा एहसान चाड़ छड्या मकड़ी दा घर किन्ना एक मजबूत हुंदा है साइयां दी मर्जी आ जाए ना उनके कोल भी काम ले लेंदे ने इत्थे घर बना तेरा भी जिक्र हुंदा रासी इत्थे आंडे दे तेरा भी जिक्र हुंदा रासी इत्थे बह जा यार दा बूआ ना छड्डी कसम बखुदा अगे उलमा कोलों सुनीदा जदों गाजी इल्मुद्दीन दा जनाजा उठया बड़े बड़े मुफक्कर ते मुहक्किक आंदे है लोग गल्लां करदे रहे इल्मुद्दीन तरखाना दा छोर बाजी लै गए हुण बड़े बड़े जुबियां वाले आंदे है ओए असी दरबारां दे चक्करां जाए बाबा रिजवी बाजी लै गया जी क्या बात ज़ाहरी तौर ते मैं भी मुनासिब नहीं समझदा माजूर आखना ज़ाहरी तौर ते आप इत्थों पानी दा गिलास भी ना फड़ सकते लेकिन साइयां दी मर्जी जेड़े कबूतरी कोलों हुजूर दी इज्जत ते पारा दिवा सकदे न ये ते ठीक ठाक खड़के दड़के वाले है क्या बात है और असी एहसास कमतरी दा शिकार हाँ मौलवियां दे बंदे आखे नहीं लगदे ये भी मौलवी है ऐसे बच्चे हो सकता है कि लाइव वेख्या भी ना होवे नारा मारदा वद्दा है इनका मतलब है पीर नस्ली मौलवी नस्ली होवे भावें वो कल्ले ही होवे भावें माजूर ही होवे इशारे नाल मुल्क बंद कर छड़दा है और 1500 साल बाद बल्ले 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 जी ताजदारे खत्म नबूवत तवज्जो अच्छा 1500 साल बाद मैं सुलगा ते बंदे विकदे वेखे मीटरां ते बंदे विकदे वेखे कोई 10,000 ते विकया कोई पराडो ते विकया अपने अपने कद दे मुताबिक नहीं विकया ते साद हुसैन नहीं विकया ये मसला बड़ा लम्मा सी फिर मैं किदां ही करसा 1500 साल बाद
ਜਿਹਨੂੰ ਹਜ਼ੂਰ ਦੇ ਇਸ਼ਕ ਦੀ ਸਿਰਫ ਚਿੰਗਾਰੀ ਲੱਭੇ ਸੁੰਘਣ ਵਾਸਤੇ, ਪੀਣ ਦੀ ਤੇ ਸਾਡੀ ਤਾਕਤ ਦਾ ਜ਼ਾਲਮਾ 1500 ਸਾਲ ਬਾਅਦ ਜਿਹੜੇ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਨੂੰ ਵੇਖਣ ਉਹ ਨਹੀਂ ਵਿਕਦੇ, ਤੇ ਜਿੰਨਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚਾਈ ਰੱਖਿਆ ਉਹ ਸਿੱਦੀਕ ਮਾਲ ਵੇਖ ਕੇ ਕਿਵੇਂ ਥੜਕ ਗਿਆ। ਤੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਥੇ ਭੁੱਲੇ ਐ, ਜਿੰਨਾ ਬਾਬੇ ਨੇ ਵੇਖਿਆ ਉਹ ਨਹੀਂ ਹਲਣੋ ਰਹੇ, ਤੇ ਜਿੰਨਾ ਹੁਜ਼ੂਰ ਨੂੰ ਗਾਰ ਚ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਵੇਖਿਆ ਹੈ। ਖੁਦਾ ਦਾ ਨਾਂ ਜੇ ਸੰਭਲ ਜਾਓ, ਆ ਪਿਛਾ ਆ ਜਾਓ, ਗੱਲ ਖਤਮ। ਅਸਾਂ ਇਹ ਖਜੂਰਾਂ ਖਾਣ ਨਾ